ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال كثير من عباده المؤمنين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تیرا کرم ہو تیرا کرم ہو تم میرا بھی برم رہتا ہے تیرے ہی نام سے دم میں خم رہتا ہے
ہر بندہ ہی اپنے اللہ دے حضور اس طرح عرضاں لا سکدا ہے کہ تیرا ہی کرم ہو تو میرا بھی بھرم رہتا ہے, تیرے ہی نام سے, تیرے ہی نام سے دم میں خم رہتا ہے, جب بھی تیرا قاری مشکلوں میں گھبراتا ہے, جب بھی تیرا قاری مشکلوں میں گھبراتا ہے تو لبوں پہ تیرا نام دم بدم رہتا ہے. اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. مختصر حمد و صلات دے بعد اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک ساڈا ایتھے مل بیٹھنا, خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا, میں گناہگار خطا کار ادنا جے طالب علم دا عرض کرنا, تساں سبنا ساتھیاں دا پیار محبت عقیدت اور خلوص نال سماعت فرمانا, میری اماں بہناں دا تشریف لیانا, اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. میرے استاد محترم قاری محمود سیاد صاحب حافظہ اللہ تعالی, انہوں نے میرے ذمے عنوان لگایا کہ ملکہ بلقیس, مفسرین نے نام ملکہ بلقیس لکھے ہے, بہرحال ملکہ کہنا زیادہ بہتر ہے. ملکہ بلقیس دی راہ ہدایت اور ہدہدہ پیارے سلیمان علیہ الصلات والسلام تک اونا دی سورج دی پوجا کرنا, اس سارے دے سارے بات پیارے سلیمان علیہ الصلات والسلام نے جو بتلائی, پیارے سلیمان علیہ الصلات والسلام نو ہدہد نے جو یہ پیغام آ کر کے سنایا, سارے دا سارا جو واقع ہے وہ اج دے جمعے اندر انشاءاللہ تعالی بیان ہوئے گا. اس واقعے اندر اس بات دا پتہ چلے گا کہ ہدہد چھوٹا جیا پرندہ تے ملکہ اتنی بڑی سلطنت دی بادشاہ, ہدہد چھوٹے جینوں اللہ دی توحید سمجھ آ گئی, وہ موحد بن گیا, لیکن اے ملکہ نو توحید دا پتہ ہی نہیں, اے مشرکا ہے. حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نو اللہ نے بہت بڑی سلطنت اور بادشاہت دا بادشاہ بنایا, اور اسی طرح پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نو پرندیاں دیاں بولیاں سکھائیاں جدے اندر چیونٹیاں کیڑیاں وغیرہ بھی شامل نے, یعنی دوسری مخلوقات دیاں بولیاں بھی پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام جان دے سن. اور اے واقعہ سبا شہر, سبا ویسے ایک بندے دا نام ہے, مفسرین لکھدے نے کہ اس بندے دے نام تو قوم دا نام رکھیا گیا, پھر شہر دا نام رکھیا گیا, لیکن اے جو واقعہ ہے اس سبا شہر اندر واقعہ سرزد ہویا. سورۃ النمل اندر 19ویں پارے اندر اللہ کریم نے بیان فرمایا,
اور جو اج دے جمعۃ المبارک اندر بات یاد رکھن والی ہے وہ ہے اس واقعے دا دعویٰ۔ دعویٰ کیا ہے؟ اللہ نے اس واقعے دا دعویٰ کیا بیان فرمایا؟ تساں ساریاں نے کم از کم اس جمعۃ المبارک وچوں واقعے دا دعویٰ یاد کر کے جانا ہے۔ اور میں قرآن انشاءاللہ بڑی محبت نال پڑھا گا، جی میں بچے نال لاڈ نہیں لڑائی دا، اسی طرح جو قرآن دیاں آیتاں نو بڑے لاڈ تے پیار نال پڑھنا انشاءاللہ۔ محبت نال سماعت فرماؤ گے تو اللہ تعالی رحمتاں دا نزول فرمائے گا۔ توجہ کرنا، اس سورت دا، اس واقعے دا دعویٰ کیا ہے؟ اللہ کریم نے فرمایا، فرمایا جی هذا من فضل ربی سبحان اللہ، بے شک سبحان اللہ، اس سارے دا سارا فضل میرے تواڈے ڈاڈے رب دا اے، اللہ تبارک و تعالی دا فضل نہ، پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نے خود خود نو حکم فرمایا ہے، بات واقعے تو شروع کریے، پورے دا پورا ایک واقعہ بیان ہو جائے گا اور اے دے اندر ساڈے واسطے بہت سارے اسباق پوشیدہ نے، اندر مخفی نے جو انشاءاللہ تعالی بیان ہون گے۔ توجہ نال سماعت فرمانا ہے، خود خود دی ڈیوٹی کیے، خود خود نو پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جتھے پانی ہوئے، جس جگہ تے سایہ ہوئے، چنگی بھلی رہائش اور قیام کرن دا اے جناب موقع اور جناب جگہ مکان ہوئے، جس جگہ تے سایہ پانی اور رہائش رکھنے دی جگہ میسر اچھی ہوئے، یعنی ریتلا علاقہ نہ ہوئے، ایو جے جگہ دسنی ہے زمین اندر جتھے پانی ہوئے۔ مفسرین نے لکھے اللہ عالم کہ یہ دے اندر سچ ہے کہ جناب ہد ہد نو زمین دے نیچے جتھے پانی ہوئے نا، اللہ نے ایسے لینز عطا فرمائے ہد ہد نو کہ پانی تک ویکھ لیندا سی زمین اندر کتھے پانی موجود ہے۔ بہرحال اس بات نو تعجب نہیں کیتا جائے گا، کیونکہ اج کل ماں دے رحم اندر بچی ہے یا بچہ ہے، یہ جناب اج کل ڈاکٹر حضرات دس دے رہے تے پھر اللہ دے سامنے تے کچھ بھی مشکل نہیں ہے نا۔ اللہ اکبر، پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نے ہد ہد نو آکھیا کہ جتھے پانی والی جگہ ہوئے اتھے دا دسنا ہے، تاکہ اتھے تھوڑی دیر ٹھہرے آ جائے، اتھے قیام کیتا جائے۔ اللہ اللہ، ہن حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نو حدود نے نہیں دسیا کسے غرض نال جناب نیچے اللہ اللہ اترنے دی، انہاں نو جناب اتھے ایک جگہ تے قیام کرنے دی بہت زیادہ ضرورت ہے۔ کچھ علماء آکھدے نے کہ نماز دا وقت ہو گیا، اس وجہ تو اتھے ٹھہرنا ضروری سی۔ اللہ اللہ، پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام جس جگہ تے ٹھہرے اور ریتلا بیابان علاقہ ہے، اس جگہ تے پانی میسر نہیں ہے، اوتھے ٹھہرنے دی اچھی جگہ میسر نہیں ہے، حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام بولے اللہ اکبر، اللہ اللہ، پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام سخت گرمی دی وجہ کر کے بولے، فرماندے نے فقال ما لی لا ارى الهدهد، فقال فقال ما لی لا ارى الهدهد ام كان من الغائبين، نینو کی ہو گیا ہے کہ میں حدود نو نہیں ویکھ رہا، حدود ایتھے ہے ہی نہیں یا کہ مینوں نظر نہیں آ رہا ہے، حدود غائب ہے یا کہ میری آنکھاں دو جڑے۔ اللہ اکبر، اللہ اللہ، پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام دسنا چاہندے نے لوگو، نبی عالم الغیب نہیں جے ہویا کردا، نبی نو غیب دیاں خبراں دا پتہ نہیں جے ہویا کردا۔ اللہ اللہ، ہن حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام فرما دے نے لا اعذبن
انہو عذابا شدیدا اگر آ گیا کوئی عذر نہ ہویا سخت سزا ملے گی او لالبحنہو یا پھر انہوں ذبح کر لیں گے فرمایا اللہ قریب نے اور تیسری جناب اللہ دے پیارے پاک پیغمبر حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام فرما دینے او لیاتینی بسلطان مبین یا تے کو واضح دلیل لے کے آئے گا یا تے عذر لے کے آئے گا اگر عذر لے کر کے نہ آیا انہوں سخت سزا ملے گی انہوں ذبح کر دیاں گا اللہ اکبر اللہ اللہ اجے اتنی دیر گلاں کر دیا ہویا تھوڑی ہی دیر گزری ہے فرمایا فمکت غیر بعید فمکت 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 غیر بعید دل تھوڑی ہی تھوڑی دیر گزری ہے ادھروں دودھ پرندہ آ گیا ہے تے آ کر کے جناب ہے اللہ اکبر بیٹھ جانا ہے پیارے پاک پیغمبر حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دے سامنے حضرت دے سامنے آ کر کے بیٹھ گیا ہے حضرت دے وزیر حضرت دے مشیر حضرت دے نوکر حضرت دے چاکر حضرت دے خدام حضرت دے جناب جن حضرت دے سارے دے سارے جناب کچہری اندر بیٹھے ہوئے نے انہاں دے نال ہی آ کر کے اودھ اودھ وی بیٹھ جاندا ہے پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر کچھ سوال نہیں کیتا ہے خود اودھ فورن بولیا تے آپ ہی بولیا ایک دعویٰ کردا ہے ہن دعوے تے پھر دلیل دے گا اس دلیل دی تحقیق پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرماون گے میرے پیر میں کوئی مسئلہ دساں یا کوئی اور مولانا صاحب مسئلہ دسن صرف سن لیندے ہاں تحقیق نہیں کردے پیارے سلیمان نے دعویٰ سنیا کوئی بندہ دعویٰ کردا جی جناب رب الیدین تو بغیر نماز ہو جاندی ہے اونوں پوچھو دلیل کتھے دلیل لے آئے گا پھر دلیل دی تحقیق تصدیق ہوئے گی اسی ایویں نہیں کردے جناب اللہ اکبر اللہ اللہ ایویں جناب گلاں من لیندے ہاں کوئی بھی آکھے او دے آکھے من لینے ہیں او یار اذان پڑھن اندر کی ارج ہے باویں بیٹے میاں پڑھی جاؤ او یار قرآن پڑھن اندر کی ارج ہے اللہ اکبر اللہ اللہ نہیں نہیں میرے ویر جدو ثواب تے سزا دیواری ہوئے گی جدو جناب اللہ کولو اجر لمن دا اے جناب معاملہ ہوئے گا ہے یا پھر جناب کسے معاملے تے سزا دا اختیار کسے جناب کو مولوی صاحب آکھن فلاں کم کرو ثواب فلاں کم کرو گناہیں ایک گناہ تے ثواب اللہ دے اختیار اندر ہے اگر تے اللہ نے جواز رکھے قرآن و سنت اندر پھر ثواب اگر جواز نہیں جائز نہیں او کم تے گناہیں اگر قرآن و سنت اندر ہے ہی نہیں تے اسی ثواب گناہ دا کیویں فیصلہ کر سکدے ہیں الغرض حدود کہندا ہے فقال احط بما لم تحط به پیارے سلیمان جی گستاخ واپی سینا ہو دو دے گستاخ ہی کر دے کہن دے سلیمان جی تسی یو گل نہیں جان دے جو میں جان دا تو انو نہیں پتا جو میں انو پتا ہے گستاخی ہے کہ نہیں نبی سلیمان نو نہیں پتا حدود نکا جا پرندہ انو پتا ہے اللہ اکبر اللہ اللہ تے گستاخی ہو گئی نا پر پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام وقت دے بادشاہ نے اللہ دے پیغمبر نے ہر مخلوق دیاں جناب باتاں نو ہینا دیاں بولیاں نو سمجھدے نے اگو ریاکشن اے نہیں دیتا او گستاخا میرے نال ہندی کلام کردا میں نہیں جاندا ایڈا وڈا بادشاہ ہو کے نبی ہو کے میں نہیں جاندا مینوں کہہ رہے ہیں نہیں نہیں پیار نال محبت نال گفتگو سنی حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دے سامنے دعویٰ کردے ہوئے کہندا ہے فقال احط بما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین پیارے سلیمان جی میں پکی تے پیڑی خبر لے کر کے آیا
सबा शहर दी एक खबर है वो मैं तुहाडे तक लेके आया। अल्लाह अकबर दावा कीए जो मैं जानदा वो तुसी नहीं जानदे। हुण अगों ओदे ते दलील कीए कि एक खबर है जो सबा शहर अंदर अल्लाह अकबर पूजा करदे ने, सूरज नु पूजदे ने, अल्लाह अकबर अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम नु कहंदा है इन्नी पहली ते हैरान कुन गल है कि उथे दी लोगां ते हुकमरान जो है ना वो एक औरत इमरातन औरत बीबी अल्लाह अकबर किधरे उन्होंने सुनया नहीं होएगा किधरे वेख्या नहीं होएगा ते हुण रिवाज चल गया है ना अल्लाह अकबर अल्लाह अल्लाह। बारह हैरानी का इजहार किया प्यारे सुलेमान जी उस कौम ते उस शहर ते एक मलका है एक बादशाह जो है औरत है अल्लाह अकबर अल्लाह अल्लाह। दूसरी बात कर रहे कहंदा वा उतियत मिन कुल शय वलहा अर्शुन अज़ीम उन्होंने हर चीज अल्लाह ने दुनिया की अता फरमाई है। उस मलका दे कोले को बहुत बड़ा तख्त मुफस्सिरीन लिखते ने कि 80 हाथ लंबाई है ते 40 हाथ ओदी चौड़ाई है और 30 हाथ ओदी ऊंचाई है। इतना बड़ा अर्श अल्लाह अकबर। नाल ही मुफस्सिरीन ने एक कौल लिखे है अल्लाह अकबर कि ओदे ओदे ते जनाब सब्ज जमुरद ने सुर्ख याकूत ने और मोती जड़े हुए ने अल्लाह अकबर। लेकिन नाल ही लिखे है मुफस्सिरीन ने कि थोड़ा जिहा इहदे अंदर मुबालगा हो जांदा है कौल सही नहीं भी हो सकदा है अल्लाह आलम बिस्सवाब। बहरहाल कुरान आखदा है तो बहुत बड़ा तख्त अल्लाह ने उन्हें अता फरमाया अल्लाह अकबर अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम नु खबर देंदा है अल्लाह अल्लाह ते कहंदा की ये बदनसीब कौम ऐसी है कि पूजदी अल्लाह नु नहीं ये सूरज दी पूजा करदी है सूरज दी परस्तिश करदी है ना अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम ने हुदूद बोल करके आखदा है अल्ला यस्जुदु लिल्लाहि अल्लज़ी युख्रिजुल खबा फिस्समावाति वल अर्ज़ व यअलमु मा तुख्फूना व मा तुलिनून। तेरी अजमत तो कुरबान कितना प्यारा कलाम है अल्लाह सुने दा ए जनाब हुद हुद बोल करके आखदा है उन्हां नु सजदा ते उस अल्लाह दा करना चाहिए जेड़ा आसमाना तो पानी बसांदा है जमीन विचों अंगूरियां उगांदा है जमीन दी मादनियात नबातात नु जनाब अल्लाह अल्लाह और दीगर खजानियां नु जाहिर करदा है उस अल्लाह दी पूजा करनी चाहिदी है अल्लाह अल्लाह। लेकिन अल्लाह की पूजा नु छड़ करके सूरज नु पूज देने ना अल्लाह अल्लाह नाल ही बोल करके कहंदा है अल्लाहु ला इलाहा अल्लाहु ला इलाहा अल्लाहु ला इलाहा इल्लाहु रब बुल अर्शिल अज़ीम। ओ अल्लाह ऐसा अल्लाह है अल्लाह अकबर अल्लाह अल्लाह है जेदा कोई शरीक नहीं अल्लाहु ला इलाहा ओदा कोई शरीक नहीं ओदा कोई साजी नहीं कोई डुबियां तारण वाला नहीं कोई तर्दियां डबोण वाला नहीं कोई मुश्किलां नु आसान करण वाला नहीं कोई हाजतां नु पूरियां करण वाला नहीं अल्लाहु ला इलाहा इल्लाहु रब्बुल अर्शिल अज़ीम। अर्श अज़ीम दा मालिक रब ओदे सिवा कोई इबादत लायक नहीं है अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरा दिल आदा है
جناب جملہ میرے دردل استاد فضیلت الشیخ وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی بھی بولیا کر دینے کہ ساڑا دل چاہندا ہے کہ او ہد ہد پرندہ جیندا ہوندا تے او دی او چنج جے دے نال رب دی توحید دیاں بولیاں بول رہے ہے اونوں چوم لیندے اودا بوسا لیندے اللہ اکبر نکے جے ہد ہد پرندے نوں اللہ دی توحید سمجھ آ گئی مگر ایڈے ایڈے وڈے سر پھر انہاں سراں تے ایڈے ایڈے وڈے پگڑ انہاں نوں رب دی توحید سمجھ ہی نہیں آندی اللہ اکبر او تے نکی جی گل نوں گستاخی بنا لیندے نے اللہ اکبر تانوں جویں دسیا نا نبی سلیمان علیہ الصلوۃ والسلام دی ہد ہد گستاخی کر رہے ہے کہ جو میں جاندا او تسی نہیں جاندے اللہ اکبر حالانکہ گستاخی نہیں ہے نبی سلیمان بھی اللہ دے بندے نے اے بھی مخلوق ہے اس نو بھی پتہ نہیں چلیا ویسے اینو ہی نہیں پتہ چلیا او دو دنوں جا کے پتہ کر کے آیا ہے پھر آ کے خبر دیتی ہے اللہ اکبر عالم الغیب کون ہے علام الغیوب کون ہے اللہ اللہ اکبر اللہ اللہ بات سمجھ آئی الحمدللہ اے جناب ہد ہد پرندہ دسنا کی چاہندا ہے آج اللہ دا قرآن فرمایا اللہ لا الہ الا ہو ترجمہ اگر انج کریے تے غلط نہیں ہوئے گا کہ ہد ہد پرندہ کہنا چاہ رہے ہیں کہ گل اے غویرا ٹھیک ٹھیک گل اے غویرا ٹھیک رب ہے او لا شریک من لے پرندہ جناب کہہ رہے ہیں او دی طرف سمجھ لو ویسے میرے جدل استاد نے ایک کلام لکھا ہے کہ گل ایو ویرا ٹھیک ٹھیک گل ایگو ویرا ٹھیک رب ہے او لا شریک من لے قل ہو واللہ احد نہ لے اللہ صمد لا شریک من لے گل ایگو ویرا ٹھیک رب ہے او لا شریک من لے زکریا تائی بڈھے وارے بچڑے کون اتاندا بچے کون دیندا بڈھڑے وارے اللہ عطا فرماندا اے نا زکریا تائی بڈھے وارے بچڑے کون اتاندا بڈھڑی بی بی کبڑی ہو گئی کمر جھک گئی نہ پیارے زکریا علیہ الصلوۃ والسلام دی زوجہ دی بڈھڑی بی بی کبڑی ہو گئی کون ہے رون کلاندا جمیا بچہ سردار نالے نبی زی وقار جمیا بچہ سردار نالے نبی زی وقار لا شریک من لے گل اے غویرا ٹھیک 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 گل اے غویرا ٹھیک نالے رب ہے او لا شریک من لے قل ہو اللہ احد نالے اللہ صمد لا شریک من لے پیارے سلیمان علیہ صلاتو السلام نے گل سنی ہو دو دی اللہ اللہ اے پانجا ہے تا اللہ دی توحید دیاں جو اللہ نے خود او دا کلام لکھے ہے خود او دا موحد بنے اللہ او دی اڈاری نوی قرآن بنا چھڑ دائے اڈ اڈ کر کے جاوے مشرکان دیاں گلا پیارے سلیمان تک پہنچاوے اللہ دی توحید دیاں بولیاں بولے اللہ او دا وی قرآن بنا چھڑ دائے اللہ اکبر اللہ اللہ پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرما دے نے خود خود اے خط لے جا جا کر کے ملکاں نو دے دینا اے اللہ اللہ اے ہن خط جڑا اے اے خط خود دی بے گناہی دا ثبوت وی بنیا اور ملکہ دی جنت دا حصول وی بنیا جنت اندر جانے دا سبب ایک خط بنیا اللہ اکبر اللہ اللہ یعنی پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرما دے نے خود خود خط لے جا پھر چپ چاپ انہاں نوں پتہ نہ لگے کسے طریقے نال خط پہنچا دینا ہے خط پہنچا کر کے نا سائیڈ تے ہو کر کے بیٹھ جانا ہے انہاں نوں پتہ نہ لگے کہ ایتھے جناب کوئی پرندہ بیٹھا ہے پھر او جو آپس اندر گفتگو کرن گے نا او آ کر کے مینوں دسنی ہے پھر میں دیکھاں گا تو سچ بول رہے ہیں یا جھوٹ بول رہے ہیں
تیری گل تے پھر یقین آئے گا پہلے دعویٰ کیتا پھر دلیل دیتی اودود نے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے تحقیق کیتی تصدیق کیتی کہ بات ہوئی بھی ہے یا کہ نہیں ہوئی اللہ اکبر اللہ اللہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے ان خط جدو بھیجے آئے ملکہ نے اپنے وزیرہ مشیرہ نو بلایا ہے کہ جناب بلا کر کے کہہ دیئے ایک خط بڑا معزز خط آیا ہے میں پڑھ کر کے سنانی ہے پھر اے دیتے میں نو مشورہ دیو اللہ اکبر اللہ اللہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دا خط اے جناب کھول دیئے تے پڑھ دیئے کہہ دیئے انہو من سلیمان وإنه بسم الله الرحمن الرحيم پہلے اے رواج ہویا کردا اسلاف دا طریقہ اے ہویا کردا سی کہ جدو خط لکھدے سن پہلے خط بھیجن والا اپنا نام لکھیا کردا بعد اندر جنوں خط بھیجیا جا رہا ہے او دا نام لکھیا کردا او دے بعد جناب اللہ اکبر جو مدعا جو بات کرنی ہے او لکھی ہوندی لیکن اج کل رواج الٹے اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر نے بھی کچھ بادشاہاں نو خط لکھے کیسے طرح کیتا پہلے اپنا نام لکھیا پھر اس بادشاہ دا نام لکھ کر کیوں انہاں نو دین دی دعوت دتی اللہ اکبر اللہ اللہ باتا نبیاں نہ ہو جان پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام دا خط اے ملکہ پڑھ دیئے تے کہندی کیے انہو من سلیمان اے سلیمان پیغمبر دی طرفوں خط نال جناب لکھے و انہو بسم اللہ الرحمن الرحیم اے اللہ دے نام تو میں خط لکھ رہا ہوں اے اللہ دے نام تو میں خط شروع کر رہا ہوں پتہ کی چلے آئے جیڑا بھی کم کر لے او دا آغاز اللہ دے نام تو اللہ دے نام تو آغاز کرنا ہے اللہ اکبر اللہ اللہ خط بھی کو لمبا چوڑا نہیں لکھیا مختصر جیا خط لکھیا جامع اور مختصر جیا خط اللہ اکبر صرف دو گلاں لکھیاں جدے اندر پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نے اپنی ساری دی ساری بات سمجھا چھوڑی پیارے سلیمان فرما دینے اللہ تعلو علی وقتونی مسلمی پہلی غلط ایک ہے کہ ملکہ بلقیس چلو کہہ لو ملکہ بلقیس میرے سامنے آکڑنا نہیں میرے سامنے انکار نہیں کرنا میرے سامنے تکبر نہیں کرنا وَأْتُونِ مُسْلِمِينَ چپ چاپ میرے کول مطیع اور فرما بردار ہو کر کے مسلمان ہو کر کے آ جاؤ اللہ اکبر اللہ اللہ پہلی بات تکبر نہیں کرنا انکار نہیں کرنا یہ کیوں آکھیا یہ دیتوں علماء آکھ دینے کہ یہ دیتوں مطلب ہے کہ انکار دی سب تو بڑی وجہ اور سب تو بڑا سبب جیڑا ہے نا وہ تکبر تکبر نہیں ہونا چاہیے ملکہ اندر تکبر نہیں سی ملکہ سمجھدار سی سیانی سی اللہ اکبر اللہ اللہ انہیں جناب خط پڑھ کر کے سنایا اپنے وزیرہ مشیرہ نو سلیمان علیہ الصلوۃ والسلام دے خط پڑھ دیں وزیرہ تے مشیرہ بننے با مخاطب ہوئی تے کہیں دیئے مشورہ دے ہو افتونی میں مشورہ دے ہو کی کرنا چاہید ہے اللہ اکبر اللہ اللہ سمجھدار سی مشورہ طلب کر رہی ہے لیکن آج کل مشورہ نہیں طلب کیتا جاندہ اپنے آپ ہی کوئی نہ کوئی فیصلہ سنا دیتا جاندہ ہے پھر وہ فیصلے دا سارے دا سارا وبال اگر فیصلہ صحیح نہیں ہویا تو وہ دا وبال پھر اس کلے بندے دے سارتے ہوئے گا اللہ اکبر لیکن اگر مشورے نال گفتگو کیتی ہے پھر جناب اللہ اکبر اللہ اللہ وہ مشورہ کم آئے گا کہ اگر جناب وہ مشورہ ٹھیک نہیں ہے تو پھر وہ سارے آن دے سارتے ہو دا وبال جائے گا وہ سارے آن پوچھ ہوئے گی اللہ اکبر لیکن
لیکن اے بی بی سیانی نے مشورہ طلب کر رہے ہیں. اللہ اکبر. آج کل دے نوجوان آپس اندر ہی جناب لڑکی اور لڑکا آپس اندر ہی مشورہ کر لیں دے نے. والدین نال تے مشورہ کر دے بھی نہیں, والدین تو تے پوچھ دے بھی نہیں. اللہ اکبر. پھر جو وبال آندا ہے انہاں دے ساری آندا ہے. مشورہ کرنا چاہیے کیونکہ پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے فرمایا ہے وَشَاوِرْهُمْ فِي الْعَمْرِ. میرے پاک پیغمبر اپنے صحابہ نال مشورہ کیتا کرو, معاملات اندر انہاں نوں اپنی مشاورت اندر شامل کیتا کرو, مشورہ کیتا کرو انہاں نال. اللہ اکبر. اللہ ہن جناب وزیر مشیر بولے کہندے نے نحنو لو قوت وولو باس شدید. پتہ کی آخدے ہیں اسی بڑی طاقتور جماعت ہاں, اسی بڑے جنگ جوتے لڑاکے ہاں. اللہ اکبر. اگر انج نہیں سمجھ آئی تو انج ترجمہ کر لینے ہاں. سارے دے سارے وزیر مشیر آخدے نے ملکہ جی سب سے پہلے آپ نے گھبرانا نہیں, نحنو اولو قوت, اسی بڑے قوت آ رہے ہیں, اولو باسن شدید, بڑے جنگ جوت لڑاکے ہیں. اللہ اکبر. اللہ اللہ. حضرت سلیمان علیہ السلام دا اے ملکہ جناب جواب دین دیئے نا تے جناب. اللہ اکبر. پہلے وزیرہ مشیرہ نو سمجھا دیئے کہ اگر کوئی بادشاہ کسے بستی تے کسے ملک تے کسے شہر تے حملہ آور ہو جاوے پھر اوتھے دے جناب تباہ و برباد سارا معاملہ ہو جاندہ ہے, اور اسی طرح اوتھے دے معززین دی عزت نو روڑ جاندہ ہے او بادشاہ. اس وجہ تو سمجھ کر کے فیصلہ کرنا ہے. اللہ اللہ. ہن جناب ملکہ نے نہ انکار کیتا نہ سر انڈر کیتا ہے. اللہ اکبر. نہ جھکیے نہ ہی انکار کیتا ہے نہ اقرار کیتا ہے کہ اسی مسلمان ہو جانے ہیں, نہ ہی ادا جناب انکار اندر جواب دیتا ہے. اللہ اکبر. اللہ اللہ. پیارے سلیمان علیہ السلام نو آزمانا چاہتی ہے, ایک تیسری راہ اختیار کیتی ہے تے کہندی کی اپنے وزیرہ مشیرہ نو کہ ایک میں ہدیہ بھیج دیاں ایک تحفہ گھل دیاں, اگر تے تحفہ قبول کر لیا پھر سمجھو یہ بندہ دنیا دا دل داد ہے, دنیا نو پسند ہے. اگر تے تحفہ قبول کر لیا نا, حالانکہ تحفہ تے قبول کرنا چاہیے پر ایتھے تحفہ قبول نہ کرنے دی وجہ ایک ہے کہ اگر کسے بڑے عہدے دار کول فیصلہ غلط کروان واسطے جنوں اج کل مٹھائی آکھیا جاندا ہے بچیاں واسطے جناب مٹھائی لے جاؤ یا ہور کوئی اس طرح دے الفاظ بولے جاندے نے, اے تہاڈے جیب خرچے جی, اے تھوڑا جا تہاڈے نال تاں ہونے جی. اللہ اکبر. رشوت جنوں آکھیا جاندا ہے اے رشوت دے زمر اندر آئے گا, اے رشوت دے جناب زمن اندر آئے گا. اللہ اکبر. اللہ اللہ. اینو پھر تحفہ نہیں سمجھا جائے گا, کسے بڑے عہدے دار نال قربت نو زیادہ قریب ہون واسطے اودی طرف تحفے تحائف بھیجنے, چلو کل یار کو کام ہوئے گا نکل آئے گا بڑا عہدے دار کام آئے گا ساری زندگی اندر, یہ کام کرنا بھی رشوت اندر شامل ہوتا ہے. اور سنن ابن ماجہ دی روایت ہے, سنن ترمذی دی روایت ہے, پیارے پاک پیغمبر نے فرمایا. اللہ اکبر. دوواں روایتاں دا اے ترجمہ ہے کہ رشوت لمن والا اور رشوت دیون والا دوواں تے اللہ تے عہدے رسول نے لعنت فرمائی. رشوت لین اور دین والے دوواں بندیاں تے اللہ تے عہدے رسول نے لعنت فرمائیے. اللہ اکبر. اللہ اللہ. بات زیادہ دور نہ نکل جائے. اے جناب ملکہ بلقیس کہندی ہے اللہ اللہ کہ جناب اگر تیوں نے تحفہ قبول کر لیا پھر تے جناب سانو لڑنے دی جناب لڑ سکدے ہیں, پھر اودے نال لڑنا آسان ہے. اگر تحفہ قبول نہ کیتا پھر وہ بڑا ڈاڈا بندہ ہے, پھر وہ واقعی اللہ دا پیغمبر ہے, پھر وہ دن کی ہو جائیں گے. اللہ اللہ. اسے طرح جناب تحفہ گلایا ہے, بعد میں اختصار نال بیان کریے. حضرت سلیمان علیہ السلام فرما دینے اے جناب قاصد اے ملکہ دے پیغام رساں پیغام لے آنے والے جا کر کے ملکہ نو دس دے کہ تو آڈے تحفے تو آنو مبارک نے
अपने तोहफे अपने कोल सानू तोहफे नहीं चाहिए। अगर असी लश्कर ऐसा लेकर के आए कि जेड़ा ताकतवर होया है, असी ऐसा ताकतवर लश्कर ले आए ते तुहानू जलीलो खार कर देंगे, तुहानू पस्तियां अंदर जनाब करके रख देंगे। अल्लाह अल्लाह मलकां ने जदों जवाब सुनिया ते फौरन अपने जनाब वजीरां मुशीरां नू कहंदी है कि असी मती हो जाने आ, एदे बगैर चारा ही कोई नहीं, एदे बगैर साड़ी दाल नहीं गलने। चुप चाप मुसलमान होकर के उन्होंने दरबार अंदर चले जाइए। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। इधर मलका ने आने की तैयारी की थी, इधर प्यारे सुलेमान अलैहि सलातो वस्सलाम नो इस बात की खबर हो जाती है कि मलका बिलकिस आ रही है। अल्लाह अल्लाह हुण हजरत सुलेमान अलैहि सलातो वस्सलाम अपने वजीरां ते मुशीरां नु जमा करदे ने, फरमांदे ने अय्युकुम यती बिअर्शिया कोई है थोड़े बिच अंजदा जिहड़ा मेरे कोल उस मलका दा तख्त लेकर के आवे। अल्लाह अकबर जिहदे बारे खुद दस रहा सी ना अर्श बहुत बड़ा अर्श है बहुत बड़ा तख्त है, वह लेकर के कौन आएगा थोड़े बिचों। अल्लाह अकबर अल्लाह अल्लाह फरमाया कौल इफ्रीतुन एक बहुत बड़ा बहुत ताकतवर अल्लाह अल्लाह जिन्ना विच एक देव बोले आए बहुत बड़ा ताकतवर जिन बोले आए। अल्लाह अल्लाह कहंदे अनती कभी कबल तकूम मिन मकामिक, ए प्यारे सुलेमान जी ए तुहाडी मुशावरत वाली मीटिंग जदों तक खत्म होएगी, जदों तक तुसी इस मीटिंग अंदर बैठे हो, जदों तक अपनी मीटिंग अंदर तुसी तशरीफ फरमाओ, अल्लाह अल्लाह मजलसे शूरा अंदर जदों तक बैठे हो उदो तक दा वक्त दे दियो, जदो उठोगे तुहाडे उठण तो पहले पहलो तक तुहाडियां ओ तख्त तुहाडियां अखां दे सामने होएगा। प्यारे सुलेमान अलैहि सलातो वस्सलाम फरमांदे ने नहीं भी नहीं तेरे कोले जनाब इतना साडे कोल वक्त नहीं है, इतना वक्त नहीं चाहिदा। अल्लाह अल्लाह थोड़े वक्त अंदर को कम करदा होए ते दसो। अल्लाह अल्लाह कौल लदी دهو علم من الكتاب صاحب علم بولیا جنو کتاب دا علم ہے عرشاں تو نازل ہون والی کتاب تورات انجیل زبور کوئی بھی ہو سکدی ہے۔ اللہ اکبر مفسرین نے مختلف لکھیا بہرحال اس گل اندر نہ پو اللہ دی نازل شدہ کتاب دا علم رکھن والا ایک صاحب علم عالم بندہ اللہ اکبر اگے ہویا ہے آخر کے جناب کہندا ہے پیارے سلیمان جی تسی اکھ جب کو एक है ना मेरी आँखा दी तरफ वेखो बंदा एवं गल बात करदिया करदिया इंज अखा बंद करके फौरन खोल लैंदा है ना, इनू जनाब थोड़ा जिहा वक्त आखदे ने पलक झपकने की देर। अल्लाह अकबर इन्ना टाइम लगेगा बस तुसी एक बारी अख बंद करके खोलनी है अल्लाह अकबर अल्लाह। वैसे तो मजलिस शूरा ते तीन चार घंटे लग सकते सन। हजरत सुलेमान अलैहि सलातो वस्सलाम गल्लां बातां सुन रहे ने लोग जहाज से सफर किया जाए ना ते तीन चार घंटे आन जान ते लग जाते ने, वो जिन भी ये काम कर सकता सी मगर प्यारे सुलेमान अलैहि सलाम ने फरमाया नहीं ये भी कोई ताकत बंदा ऐसा होवे तुहाडे विचो जो एक काम कर सके। अल्लाह अकबर ये जेड़ा साहिब इलम है ना एक ते हुंदी है जिस्मानी कुव्वत जिस्मानी ताकत। अल्लाह अकबर जिन कोल जिस्मानी कुव्वत सी मगर आलिम बंदे कोल ईमान नहीं।
انسان سی انسان نام نہیں پتا اللہ عالم اللہ اکبر الغرض پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرماندے نے ٹھیک ہے انہوں نے اکھ بند کیتی فورن جناب سامنے تخت پایا اللہ اکبر اللہ اللہ تے پھر یہ سمجھ آئی نا کہ عالم بندے دا قدر کرنا چاہیے عالماں نال اے نہ ہوئے کہ جویں مولویاں نو سیپیاں تے رکھیا ہوندا ہے اللہ اکبر اللہ اللہ سیپی اے ہوندی ہے شاید تانوں پتہ ہوئے اللہ عالم مینوں وی رات ہی پتہ چلیا میرے استاد نے دسیا میں پوچھا اللہ اکبر اللہ اللہ بارک اے ہوندی اے کہ سال بعد جدو گندم ایک فصل کٹے نا تے گھر والے حصے بنا دے نے اتنا حصہ نائی دا اتنا حصہ جناب کسے ہور کمی دا تے اتنا حصہ کسے ہور کمی دا جڑے کم کردے نے پورا سال سانو فری کوئی پیسہ نہیں لیندے تے پنڈا اندر اجے وی رواج چلدا ساڈے پنڈ اندر تے اجے وی چلدا اللہ اکبر اللہ اللہ تے نال ہی انہاں کمیاں دے نا کہندے نے اے حصہ مولوی صاحب دا وی ادھر کڈ لو یعنی کمیاں دے نال اونوں سیپیاں دے نال کمیاں دے نال سمجھنا اللہ اکبر مولویاں دی اے قدر اے ساڈے اندر حالانکہ صاحب علم بندے دی قدر اللہ دا قران دسدا ہے اللہ اکبر اے معجزہ اگر نبی دے ہتھ اندر ایو جئی اللہ اکبر کوئی بات ہو جاوے تے اونوں معجزہ آکھدے نے کسے عام انسان دے ہتھوں ایویں دی بات ہو جاوے کہ جیڑی انسانی سوچ تو ودھ کے جویں پلک جھپکن دی دیر اندر تخت سامنے آ گیا انسان سوچ وی نہیں سکدا کہ اینی دیر چنی دورو کس طرح آ سکدا ہے ڈیڑھ ہزار میل دا سفر کیویں ہو سکدا ہے اللہ اکبر اللہ اللہ بہرحال ایک کرامت ہوندی ہے اور اے بات اے عقیدہ یاد رکھو نبی دے معجزے اندر ولی دی کرامت اندر طاقت اور مرضی میرے تواڈے رب دی کار فرما ہویا کر نبی دا او دے اندر کوئی ہتھ نہیں ہوندا ولی دا او دے اندر کوئی ہتھ نہیں ہوندا ہاں انہاں دے ہتھوں اللہ دی مرضی نال اللہ دی طاقت نال ایو جے کام ہو جاوے تے اللہ کروا لین تے قادر ہے کرامت دے انکاری نہیں معجزے دے سی انکاری نہیں اللہ اکبر اللہ اللہ بہرحال اے جناب ہن جدوں تخت سامنے پایا نا تے جو اس واقعے دا دعوی ہے پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام فرماندے نے ھذا من فضل ربی میرے رب دا فضل جو ساڈے تے ہو گیا ہے اللہ اللہ مینوں میرے رب لے آزمایا ہے کہ انج دا معاملہ ویکھ کر کے میں شکر کردا یا نہ شکری کردا اللہ اللہ میں تے رب دا شکر گزار بندہ ہے اگر کو شکر کرے ومن شکر فانما یشکر لنفسہ اگر کو شکر کرے تے او شکر اپنے واسطے ہی کردا ہے اونوں ہی فائدہ دے گا اگر کوئی نہ شکری کرے تے اللہ نو کوئی فرق نہیں پیندا اے او تے غنی اے او بے پرواہ اے او کریم اے اللہ اکبر اللہ اللہ آیات دا اختصار نال ترجمہ کردا چلا جا رہے ہیں ہن تخت آ گیا اے ملکہ بلقیس ادھروں چل پئی اے سوا شہر وچوں ہن پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام نے دو امتحان لے ملکہ بلقیس دے نال دو امتحان لے پہلا امتحان کہ جو تخت آیا ہے تھوڑی جی تبدیلی کر چھوڑی اللہ اکبر اللہ اللہ رنگت بدل دیتی یا کچھ ہور تبدیلی کر چھوڑی بارہ جدو ہی ملکہ آئے نا اللہ اکبر اللہ اللہ پیارے سلیمان علیہ الصلوۃ والسلام السلام دی طرف پوچھا گیا ہے اھا کذا عرشک اے بی بی اے تیرے تخت ورگا نہیں کیا ایو جے تیرا تخت ہے اللہ اکبر اللہ اللہ اھا کذا کیا اسی طرح ہے عرشک تیرا تخت اللہ اکبر اللہ اللہ بی بی پھر سمجھدار نہ انکار کیتا نہ ہاں کیتی نہ کیتی نہ ہاں کیتی اللہ اکبر بڑی بڑا محتاط جہا جواب دیتا کہندی ہے کہ انہو لگدا تے ہوئی ہے لگدا اویں دئی
पता नहीं वो है या नहीं, लगता उवें दई है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम है, और तुसी आखोगे समझदार बीबी, फिर इस्लाम कबूल क्यों ना कर सकी, फिर मुसलमान क्यों ना हो सकी। अल्लाह अल्लाह एदा जवाब अल्लाह दा कुरान फरमाया, वा सद्दगनका नतअबुदु निल्ला गैर अल्लाह की इबादत कर दी सी, उस गैर अल्लाह की पूजा ने अल्लाह के रस्ते अंदर रुकावट का काम किया है। यानी जेड़ा मुशरिक होएगा ओदा तौहीद की तरफों दिमाग बंद हो जाएगा, मुशरिक की अकल नहीं जो होया कर दी। अल्लाह अल्लाह ये रब का कुरान दसना चाह रहे नाल फरमाया, इन्ना का नतनी कौमिया काफिरी, पहले काफरां लोगां दे विचों ही सी, यानी ये ता जम पल काफरां अंदर होया सी। अल्लाह अल्लाह मेरे वीर तवज्जो फरमाना, गौर करना है। हुण दूसरा इम्तिहान लिया प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम ने, एक जनाब शीशे दा महल बनाया है, ओदा जेड़ा सीन है ओदा जेड़ा फर्श है, अल्लाह अल्लाह ओ शीशे दा बनाया है ते लगता इंज जिवें पानी खड़ा है, पानी गहरा जनाब पानी है या गहरा हौज है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम फरमांदे ने, भला देखदे आ पता लगदा है या नहीं, मलका समझ सकदी है या नहीं, जे पानी दा सेन है या के शीशे दा सेन है, पानी दे अंदर है या के शीशा है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। फिर समझदा इम्तिहान लिया, कितनी समझदार बीबी है। अल्लाह अल्लाह। प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम विचों इक बोलिया है, इन्हां दे बंदियां विचों को बोलिया है, जिहड़ा माल बने ना इहदे अंदर चलो दाखिल हो जाओ। ये जनाब हुण बीबी जू ही दाखिल होई है, फलम्मा रअतहु हसिबतु लुज्जतन, इस गुन्ने ते सुभान अल्लाह हो जानी चाहिए, वैसे तो गुन्ना इतना बर्दाश्त नहीं है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। बहरहाल मलका दे बारे अल्लाह दा कुरान फरमाया, फलम्मा रअतहु रअतहु हसिबतु लुज्जतन, जूई मलका ने इस महल दे सीन नु वेख्या, जूई फर्श दी तरफ नजर दौड़ाई, अल्लाह अल्लाह इहनू जनाब गहरा पानी नजर आया, गहरा हौज नजर आया है। वकशफत साकिया वकशफत वकशफत साकिया, अपनी दोवां पिंडलियां नु नंगियां कर लिया है, जिवें बंदा पानी ते छिटियां तो बचण वास्ते अपने पांव तो कपड़ा उपर उठा लैंदा है। इस बीबी ने भी एवें समझ करके कीता, यानी फेल हो गई। समझदार है मगर इतनी भी नहीं। अल्लाह मेरे वीर समझना जरा तवज्जो फरमाना है। हुण जनाब प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम बोले, इन्नहु सरहुम मरदुम मिन कवारीर, इत्थे शीशे दा महल शीशे दे नाल बनाया गया है, पानी नहीं है, ये गहरा हौज नहीं है, इत्थे जनाब शीशे दा बनाया होया महल है, इहदे अंदर किसे किस्म दा खतरा नहीं। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। फौरन मलका बोल उठी, कहंदी रब्बी इन्नी ज़लमतु नफ्सी, अल्लाह मैं अपनी जान ते शिरक करके जुल्म ढांदी रही, अल्लाह जुल्म कर दी रही अपने जान ते, वा अस्लमतु मा सुलेमान, अल्लाह मैं प्यारे पैगंबर सुलेमान अलैहि सलातो सलाम दे नाल इस्लाम कबूल कर दिया, इन
ਇਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਮੁਤੀ ਹੋ ਗਈਆਂ ਪਰਮਾ ਬਰਦਾਰ ਹੋ ਗਈਆਂ ਅੱਲਾ ਕੋਈ ਇਹਨਾਂ ਦਾ ਡਰ ਨਹੀਂ ਕੋਈ ਖੌਫ ਨਹੀਂ ਸਿਰਫ ਵਜ੍ਹਾ ਇੱਕੋ ਹੀ ਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਅੱਲਾ ਤੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਹੈ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਮੈਂ ਇਸਲਾਮ ਲੈ ਆਈਆਂ ਇਸਲਾਮ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਫਿਰ ਤੇਰੇ ਕਾਰੀ ਦਾ ਇਸ ਵਾਕੇ ਦਾ ਦਾਵਾ ਸਾਬਿਤ ਹੋਇਆ अगर मेरी तरफों इजाजत समझो ते जुबान अंदर दोहरा लो मैं बार बार कलमा पढ़ना चाहना मेरा दिल चाहता है कि अल्लाह ने प्यारे सुलेमान अलैहि सलातो सलाम नो जानवर दिया बोलियां सिखाइया रब्बी अल्लाह ने शहर सबा दी सैर करवाई मज़मून मेरे सिमे लगाना सबना साथियों का प्यार और मोहब्बत कुरान सुन्नत दे मोतियां नु समेटना हादा फज़ल रब्बी नए गुनाहगार दा कुरान सुन्नत विचों निलत करके कुरान दियां जड़ियां लाना हादा फज़ल रब्बी फिर जांदियां जांदियां इंज क्यों लाख दे जाइए अल्हम्दुलिल्लाह الذي فضلنا على كثير من عباده المؤمنين آخر دعوانا الحمد لله